بہت ساریاں علماء دی امانتاً گلاں جڑیاں حدیثاں وچ موجود ہیں میں اج تک بیان نہیں کیتیاں. میں بیان کراں تو تسی اٹھ کے نس پو. اپنے آپ نو سمجھو سمجھا جدوں حضور دی عزت دی دس جی صحابہ صرف علماء بیٹھے نے انہاں کو پوچھو صحابہ صرف حضور دے گھر روٹی کھادی روٹی کھا کے گلاں کیتیاں رب نے ادھا رکوع نازل کر دیتا. یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الی طعام غیر ناظرین اناہ ولکن اذا دعیتم فادخلوا فاذا طعمتم فانتشروا ولا مستانسین لحدیث ان ذلکم کان یؤذی النبی فیستحیی منکم واللہ لا یستحیی من الحق. ایک آدمی جی کوئی سوچ سکتا ہے حضور کے بارے میں بات کرے؟ میں کہتے سوچن دی گل نہیں. صحابہ صرف گلاں کیتیاں اللہ نے ادھا رکوع نازل کر دیتا. فرمایا اج تو بعد ایمان آڑیو کھانے دا ٹائم ہوئے تے میرے نبی دے گھر دی طرف بھی نہیں ویکھنا. غیر ناظرین اناہ دا مطلب کھانے دا ٹائم. فرمایا کھانے دا ٹائم ہوئے تے میرے نبی دے گھر دی طرف بھی نہیں ویکھنا. کہ کھانے دا ٹائم ہے حضور دے گھر جڑا دھواں اٹھ رہا تے کھانا پک رہے ہونا. فرمایا اے بھی نہیں اجازت اج تو بعد. فَإِذَا دُعِيتُمْ آگے جی جدوں کھانے دا میرے نبی بلان پھر روٹی کھا لو تے روٹی کھا کے فانتشروا میرے نبی دے گھروں نکل جاؤ. ولا مستانسین لحدیث اج تو بعد میرے نبی دے گھر بیٹھ کے گلاں کرن دی اجازت نہیں. ان ذالکم کان یؤذی النبی پہلے جی ایک دن تسا جڑیاں گلاں کیتیاں نا میرے نبی دے گھر بیٹھ کے صحابہ کی گلاں کیتیاں ہونیاں نے پلاٹ خریدنا مدینہ پاک کے سوسائٹیاں بن رہی سن انہیں یہی کیتیاں سن گلاں. کتنے اسی خوش نصیب ہاں کہ رسول اللہ تشریف لے آئے سانو جناب اپنا جلوہ وکھایا حضور دا غلامی سان ایہی گلاں کیتیاں. فرمایا نہیں میرے نبی دے دل تے گزر گئی بات بھائی تسی روٹی کھا کے اٹھے کیوں نہ ہو. میرے نبی نو ایذا ہو گئی فیستحیی منکم واللہ لا یستحیی من الحق. میرے نبی نے حیا فرمایا تو انہوں گھر بیٹھے کیویں اٹھان دے لیکن اللہ اپنے نبی کی عزت بتانے میں حیا نہیں کرتا. دسو جی اس تو بڑی کوئی گل ہے کائنات میں؟ جی نہیں دین پڑھیا تو پھر پڑھو. اتنا حساس مسئلہ ہے کہیں جی کو مسلمان سوچ سکتا ہے؟ میں کہتے سوچن دی گل نہیں اتنے تو دل وچ بھی گزر جائے تو بندہ نپیا جاتا. تسی ایڈے وڈے ڈاکے مار کے کہندے جی ہم بھی عاشق رسول ہیں.